بھی ساڈا ایمان ہے، انجیل دے اوتے اج بھی ساڈا ایمان ہے، موسیٰ تے عیسیٰ تے یونس تے یوسف دے اوتے اج بھی ساڈا ایمان ہے۔ سچے نبی سچیاں کتاباں نے، لیکن شریعت نہیں چل سکتی۔ شریعت کیوں نہیں چل سکتی؟ میدان ارواح دے اندر میرے رب نے سارے نبیاں نو بلا کے وعدہ لیا سی۔ اللہ اکبر، اللہ میرے نبی نے کیا ہے، فرمایا ثم جاءکم رسول، اللہ اکبر، اللہ جدوں سارے نبی آگے نے فرمایا موسیٰ چسی بھی سن لو، عیسیٰ چسی بھی سن لو، یونس یوسف چسی بھی سن لو، اگر تہاڈی نبوت دے اندر محمد رسول اللہ آ جانے تسی اپنی نبوت نو چھڈ دینا ہے۔ اگر اینج نہ کیتا میں تہاڈے سر دے تو نبوت دا تاج لا دیاں گا۔ اللہ اکبر، اللہ او کائنات لوگو ساڈا عیسیٰ پیغمبر دے اوتے اج بھی ایمان ہے۔ اللہ ہی نہ کرو لڑائی نہ کرو سو یہودیاں ولا نصرانیہ، یہودی بھی ہون عیسائی بھی ہون، میری امت بھی کوئی بندہ ہوئے میرا علم پہنچن تو بعد اگر میرے اتے ایمان نہیں رکھدا اللہ رب العالمین انہوں جہنم دے وچ سٹ دین گے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، سارے نبی آکھن گے نبی پاک دی کول چلے جاؤ، میرے نبی سارے سجدے دے اندر رکھ لین گے تے رب کی آکھے گا ارفع رأسک سل توتا، سونیا سر چک میرے کولوں سوال کر کی چاہندے ہو، سر چکو میرے کولوں سوال کرو کی چاہندے ہو۔ اللہ اکبر، اللہ گل میرے نبی تے مکھنی ہے، گل میرے نبی دے اوتے مکھنی ہے۔ اللہ اکبر، اللہ نہ دن نہ مہینے تے، نہ دن نہ مہینے تے، نہ سال تے مکھنی ہے، نہ دن نہ مہینے تے، نہ سال تے مکھنی ہے آمنہ گلی حشر نو تیرے لال تے مکھنی ہے آمنہ گلی حشر نو تیرے لال تے مکھنی ہے۔ قال اللہ تعالی فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اے قرآن پاک دی ایت دا ترجمہ کی بندا ہے فلا وربک، اوے میرے سونیا نبیا مینوں تیرا رب ہون دی قسم ہے، فرمایا مینوں تیرا رب ہون دی قسم ہے، اے لوگ ادوں تک کامیاب نہیں ہو سکتے جدوں تک انہاں دا اختلاف ہو جائے اے اپنا اختلاف اللہ دا قرآن اور محمد رسول اللہ دیاں گلاں نو سامنے رکھ کے نہیں ختم کر دے۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین، آمین یا رب العالمین۔